نمبر ایک سنت چاغا عام طور بنے آگے خلق توجہ نہ کہ دانے جی فرض دی واجب دی سنتی مؤکد نے دی مستحبات دی لیکن مستقل پر خوضل ہے خکار نہ دے سارے باقل عمر کے فیوزل دوزل لزل پی عامل ہوئے کی گنا. نمبر ایک سنت الجلوس پی المسلح بعد الفجر حتی طلوع الشمس دا سار دا مانزن والا تنور تا خطل پوری پا جماعت کی ناس تا یا مستحب عمل لے فرض واجب نہیں دی سنتی مؤکد نہیں یا مستحب عمل لے خو لیکن دا متروک تے او دا دی صحیح مسلم نقل کرے دا جابر ابن سمرہ رضی اللہ عنہ نا رسول اللہ کان رسول اللہ لا یقوم من صلاہ الذی یصلی فی الصبح او الغداد حتی تطلع الشمس فاذا طلعت قام. نبی علیہ السلام دا سار دا مانزن بعد ہمیشہ نا کلا کلا آب ناسو چنور بہ وقت لو بس بیا بدی پاسے دلو من بے وقو دو رکھا تو بے بکور تلڑ اور حدیث تاہن سب مالک رضی اللہ عنہ امام ترمذی نقل کر دے حسن البانی بے سنت دا پاتے. دوم نمبر سنت اجابت المؤذن دا اذان جواب چکنے دا مکمل ختم شو چلتا بس لو کہ اوکس چکنے دا اذان جواب اور کئی بلکہ اقامت جواب ممکن اذان جواب ممکن اور عذاب پہ جواب کہ صلاۃ خیر من النوم کی جگہ متاث سوائے دا حدیث کے نشتے اور پہ اقامت کی قد قامت صلاۃ کی جگہ سوائے نہ بوشتے اقام اللہ و ادام ہا بوشتے ابو داؤد حدیث دی. لیکن عام طور پر دا اذان جواب دا متروک شوے دے اور حدیث صحیح مسلم دا حدیث عمر فاروق رضی اللہ عنہ دا معاوی رضی اللہ عنہ کہ اذا سمعت المؤذن فقول مثل ما يقول کلے کہ مؤذن اذان وہی اذان نہ بعد تھا سمہ گوائے جکم مؤذن ہوا ہو تھا سور سروائے آگا شنگ ثواب ملے گی سم صلو علیہ بما رست بما بن درود ہوئے فین نو من صلی علیہ صلاۃ صلی اللہ علیہ بیا عشر سم صلی اللہ علیہ وسیلہ بعد اذان نہ پس جکم دعا دا آگا ہوا ہے نو دا اجابت چے دا خلق پر ہے دا یہ اذان اجابت پکار دا کم جماعت تچنی دی مداغی اجابت پکار دے دی اقامت اجابت ہم پکار دے خدا زان اہمیت زیادہ ہو دی اقامت آگا دوم نمبر کے لیکن دی سنت پانی عمل پاتی دے اکثر خلق چاہ دینا نا خبر دی